نعرہ تکبیر، آواز دیا نعرہ تکبیر، مسلک کے حق اہل حدیث، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا قاری محمد آصف نذیر محمدی صاحب، حضرت مولانا قاری محمد آصف نذیر محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ محبت مصطفیٰ جس کے سینے میں ہے، محبت مصطفیٰ جس کے سینے میں ہے، وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے۔ اور پھولوں میں وہ خوشبو کہاں، پھولوں میں وہ خوشبو کہاں، جو خوشبو نبی کے پسینے میں ہے۔ مکے وچ ایک سونا آیا، تھوڑی جی کو دیو بھائی جان، ماسٹر والیم دیو اعداد۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، او کدے نہیں ڈولدا، او کدے نہیں ڈولدا۔ اس دے رتبے
ڈیر نرالے اس دے رتبے ڈیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے رنگاں دی تکڑی اندر رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین خاتم النبیین میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے دعا گو ہاں اللہ پاک سب دا آنا مل بیٹھنا اللہ اپنے دربار دے اندر قبول فرمائے اور جن دوست احباب نے آج دی اس عظیم الشان کانفرنس دا اہتمام کیتا ہے خصوصاً برادر بھائی حافظ محمد مزمل صاحب دیگر انہاں دے رفقاء نوجوان ساتھی منتظمین معاونین اللہ پاک سبنا دیاں محنتاں کاوشاں نو اپنے دربار چ قبول فرما کے باعث برکت باعث نجات بنا دے تسی دیکھ رہے ہو الحمدللہ ثم الحمدللہ اسٹیج تے علماء کرام کثیر تعداد اندر موجود نے اور خصوصی آمد صدر یوتھ فورس قائد محترم حضرت مولانا حافظ فیصل افضل شیخ صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان میرے واسطے بڑے اعزاز دی بات دے سینئر علماء اور قائدین دی موجودگی دی اندر گفتگو کرنا دعا کرو اللہ پاک حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرما دے محبت دا معیار اپنا اپنا ہے نبی پاک نال محبت دے دعوے اسی بھی کرنے ہاں محبتاں دے دعوے وہ بھی بڑے کردے نے جو صرف ایک مہینے دے اندر ہی محبت ختم کر کے بیٹھ جاتے اور الحمدللہ اہل حدیث ایک مہینہ نہیں ایک ہفتہ نہیں ایک دن نہیں بلکہ زندگی دے ہر شب و روز دے اندر نبی پاک نال محبت کردا ہے اور ہر سٹیج تے بیٹھ کے نبی پاک دی محبت دے ترانے گاندا ہے اور محبت مصطفیٰ ایک کسی ایک مہینے یا ایک دن دی محتاج نہیں اے تھے ساڈا اوڑنا اور بچھونا ہونی چاہیے میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت دا تقاضا اے وے، خالی محبتاں دے دعوے نہیں، صرف گلیاں بازار اس سجا لین نال محبت نہیں ہویا کردی۔ محبت اس چیز دا نام ہے کہ تو محبت مصطفیٰ نال اپنا چہرہ پھبال ہے۔ اللہ کرے اج اپنا چہرہ نبی پاک دی محبت نال سجال ہے، تیرا سینہ محبت مصطفیٰ نال سرشار ہونا چاہیے، اور تینوں نہ کہنا پوے میں ذوق نہ کہا کرنا، منہ نہ کہنا پوے کہ میں حضور دا غلام ہاں، میں نبی پاک دا نوکر ہاں، میں نبی پاک نال بڑی محبت کرنا۔ سونیا محبت دا تقاضا تے اے وے کہ دنیا تیرا حلیہ وضع قطع چہرہ لباس دیکھ کے دنیا آکھے کہ او حضور دا غلام تے حبدار جا رہا ہے۔ محبت دا پتہ تے تاں لگدا ہے بندہ محبت پائے تے پھر حق ادا کرے۔ محبت دا تقاضا اے کہ قدم قدم تے حضور پاک دے احکامات تے عمل کیتا جائے، قدم قدم تے نبی پاک دی بات نو اہمیت دیتی جائے۔ خوشی ہوئے سب تو پہلے تمام کائنات دیاں باتاں ایک پاسے، خوشی دے اندر نبی پاک دی بات نو اہمیت دے کے بندہ اس تے عمل کرے، اے دا نام محبت مصطفیٰ ہے۔ زندگی دا کوئی بھی معاملہ ہوئے، محبت اس چیز دا نام ہے سونیو کہ بندہ نبی پاک دی بات تے عمل کر کے ثابت کرے، نبی پاک دے اسوہ حسنہ تے چل کے ثابت کرے۔ اور سونیا انج محبت کریا کر جویں نبی دے غلام کر گئے، جویں صحابہ اکرام کر گئے، جویں صدیق اکبر کر گئے، جویں حضرت فاروق کر گئے، جویں حضرت عثمان کر گئے، جویں حضرت جناب علی المرتضیٰ کر گئے، جویں تمام صحابہ نبی پاک نہ محبت کر گئے۔ آئیے توجہ کیجئے، نبی پاک نے فرمایا ہے کہ جیڑا بندہ میری سنت نال پیار کردا ہے، جیڑا میری سنت نال محبت کردا ہے، او میرے نال محبت کردا ہے، او میرے طریقے تے چلدا ہے۔ حضور فرماتے نے قیامت دا دن ہوئے گا، او جنت دے اندر میرے نال ہوئے گا، انہوں میرا ساتھ لب جائے گا۔ آئیے ساڑھے تے جناب الزامات دی بارش کرنے والوں، ساڑھے تے جناب بہتان لگانے والوں، او میرے پڑھاؤ، او میرے ویرو، میں بڑی محبت نہ دسنا چاہنا۔ آج ساڑھی محبت، ساڑھا عقیدہ حضور دے نال الفت دا معیار، حضور دے نال محبت دا انداز ساڑھا چیک کر، اہل حدیث دا، اہل السنہ دا عقیدہ چیک کر۔ سونیا اسی اس بندے نو مسلمان نہیں سمجھتے جیڑا حضور پاک نہ محبت نہیں کردا۔ یاد رکھنا، یاد رکھنا، مسلمان مومن ایمان والا اوے جیڑا کائنات دی ہر شے تو، دنیا دے ہر رشتے تو، اپنی جان تو، اپنے مال تو، اپنی اولاد تو، کائنات دی ہر چیز تو بڑھ کے جیڑا نبی پاک نہ محبت کردا ہے، اصل ایمان والا ہوئے، اصل مومن بندہ ہوئے۔ توجہ کرنا ذرا، غور کرنا، قرآن پاک سنیے ذرا، اور قرآن سن کے تڑپیے ذرا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ
والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ اللہ غور کر دے جانے دی مڈ کھولو جی، مڈ کھولو ماسٹر والیم دے ذرا ڈبلنگ کٹا کے توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال آج دی اس محفل دے اندر نبی پاک دے غلام جمع ہوئے نے، نبی پاک دے نوکر اکٹھے ہوئے نے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لکھ وار میں قربان ہوندا جاواں۔ اور قرآن دے پروانیوں، قرآن نہ محبت کرنے والوں، آنا سیال گوڈیوں، بزرگ آئے ہو، نوجوان آئے ہو، میں بڑی محبت دے نال اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت دیا کرنا۔ اے میرا اپنا ذوق ہے، اے میرا اپنا شوق ہے۔ آج میں تانوں بھی دینا جانا اور بار بار دینا جانا وا۔ توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ آج جناب کتے مہنگائیاں دا سامنا، کتے گرونیاں دا سامنا، کتے جناب کوئی پریشانی بن گئی ہے۔ ہر بندے کو امیر ہے تاں پریشان ہے، کو غریب ہے تاں پریشان ہے، ہر بندے بے قرار ہے، ہر بندے بے چین نظر آندا ہے۔ اور کتے جناب کوئی آندہ مولوی صاحب ویکھو نا اینا پیسہ لایا ہے، میں جناب کاروبار کیتا ہے پر کاروبار چوں نفع نہیں آ رہا، پتہ نہیں کی گل ہے۔ آ سونیا میں تینوں دعوت دینی جانا، جے تم برکت جانے نا تے نبی پاک نہ محبت کر کے حضور پاک دی کتاب قرآن پاک نو پڑھیا کر۔ جے تو چاہنے نا تیری زندگی چے بہاراں لگ جان، نبی پاک نہ محبت کر کے نبی پاک تے درود پڑھیا کر، نبی پاک نہ محبت کر کے قرآن پاک پڑھیا کر۔ جے تو چاہنے نا تیری زندگی چے کامیابیاں تیرے پیچھے لگ جان، نبی پاک نہ محبت کر، محبت دے تقاضیاں نو پوریاں کر، نبی پاک تے درود پڑھ اور جناب قرآن پاک دیاں تلاوتاں کریا کر۔ جے تو چاہنے نا تیرے دل دے زنگ اتر جان، تیرے دل چے قرار آ جائے، تیرے دل چے سکون آ جائے، پھر سونیا اس سینے نو نبی پاک دی محبت نال بھر لے، نبی پاک دی الفت نال پڑھ لے، نبی پاک دی سنت نہ پیار کریا کر، نبی پاک دیاں سنتاں نہ محبت کریا کر، نبی پاک دیاں باتاں تے عمل کریا کر، نبی پاک تو جد واریا کر، نبی پاک نہ الفت دا حق ادا کریا کر۔ غور کر دے جانا، توجہ کرنا، آنا سونیا اور جانے جدوں تو نبی پاک نال محبت کرے گا اور جناب محبت دے تقاضیاں نو پوریاں کرے گا۔ سیال کوٹیوں میرے وقت کو ذرا بڑی محبت دے نال جدوں تو محبت مصطفیٰ دے تقاضیاں نو پورا کرے گا، جدوں نبی پاک دیاں سنتاں تے عمل کرے گا، نبی پاک دی بات نو اہمیت دے گا، اور جدوں قرآن پڑھے گا نا، اور قرآن پڑھنا اور قرآن
پڑھنا سونیا تیرا کم ہے، اور قرآن تے عمل کرنا سونیا تیرا کم ہے، محبت نال ایدیاں تلاوتاں کر لینیاں سونیا تیرا کم ہے، اور تیری زندگی دے سارے دکھانوں سکھاں چے تبدیل کرنا میرے رحمان دا کم ہے۔ بار رولے پینے اسی جائز محبت کرنے ہیں بچو تسی بول دے نہیں اچھی آنکھو سبحان اللہ۔ لالا توجہ کرنا قرآن پڑھ لائے محبت نال پڑھ لائے اطاعت اور محبت مصطفیٰ دا معیارے وی نبی پاک نہ محبت کر لائے نبی پاک دی اطاعت کریا کر نبی پاک نہ محبت کر لائے نبی پاک دے طریقیاں تے چلیا کر ایک ہی ہویا جناب محبتاں تے دعوے کر لینا جی میں عاشق رسول ہاں میں بڑی محبت کرنا وا میں بڑا عشق کرنا وا اور گلیاں سجا لیاں بازار پھبا لے چڈیاں لگا لیاں اے نبی پاک دیاں گستاخیاں کتے کیک کٹ کے کٹ لیاں اور جناب والا کتے چڈیاں لگا کے ان چڈیاں دے نام محمد لکھ کے صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام لکھیا ہوندا ہے اور نبی پاک دا نام لکھیا ہوندا ہے اور اس نام تے پھر جناب والا کتے کسے دے پاؤں ٹک دن استغفر اللہ نعوذ باللہ محبتاں تے دعوے کرن والے ایک دو دن دے بعد جا کے سو جاندے نے یہ چڈیاں اتر دیاں نے بازاراں چ گر دیاں نے اور پھر گھوڑے دے ڈیراں تے پہنچ دیاں نے یار کیویں دی محبت ہے اے دا نام محبت نہیں جی اے تے گستاخی کرنا ہے تو اپنے نبی پاک دی میں فرقہ وریت دی گل کرم دا قائل ہی نہیں پر محبت نال گل سمجھانا دعوت دینا میرے تے فرض ہے آنا چیک تے کرنا اہل حدیث نام محمد نہ کیویں پیار کردا ہے نبی پاک دے نام نال کیویں محبت کردا ہے میرے تیرے مرشد پاک جناب محمد درود دی چال آوے ذرا محبت نہ پڑھو صلی اللہ علیہ وسلم اور جاننے سونیا جدو نبی پاک دا نام لیا جاندے نا سینے ٹھنڈ پہ جاندیے اور اس نام دی جگہ تے سینے دے اندر اس نام دی جگہ زبان تے وے ایتا وظیفہ پکاریا کر اس نام نو اپنے دماغ چے بسا لائے اپنے دل چے بسا لائے پھر میری محبت جگ کرنا آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم جڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے اللہ پاک کو دے 10 درجے بداندا ہے 10 رحمتاں کردا ہے آج ذرا محبت نہ درود پڑھو پتہ لگ جائے اصل درود پڑھنے والے آئے نے آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم ذرا سما بن جائے درود پاک نہ سما بن جائے معطر ہو جائے زبان معطر ہو جائے دل معطر ہو جائے دماغ سرشار ہو جائے روح تازہ ہو جائے ایمان تازہ ہو جائے اس انداز نہ رل کے درود پاک پڑھو نا آج رب دے فرشتے بھی آئے نے گواہیاں بہ جان لے کے لے جان آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ
علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم چاہو جو دولت دونوں جہاں کی چاہو جو دولت دونوں جہاں کی چاہو جو دولت میری محبت چیک کر چاہو جو دولت دونوں جہاں کی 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 کر لو وظیفہ کر لو وظیفہ نام محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم اہل حدیث و نبی دے غلاموں ادھے تھوڑی محبت دا پتہ لگنا ہے دھیان کرے آجے ذرا غور کرے آجے اسی کل قیامت نو اللہ پاک نے پوچھنا تے جواب کی دینا پوچھے گا مولا لایا ہے کیا کیا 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 میں یہ کہوں گا میں یہ کہوں گا میں یہ کہوں گا نام محمد صلی اللہ علیہ وسلم آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میری محبت دا معیار میں کیویں محبت کرنا نبی پاک دی اطاعت کر کے نبی پاک دے طریقیاں تے چل کے ہن میں تے ایک پوائنٹ دی گل کرنی جانا وا علماء کرام موجود نے سونیا میں انہاں نو پیغام تے لگا وا اور جڑے محبتاں تے دعوے کردے نے ایک مہینہ کردے نے ایک ہفتہ کر دینے اور میں پوچھنا جانا ایک پاسے تے تو محبت کرنا ہے ایک پاسے میرا صدیق محبت کرتا ہے صدیق نے اے دن منایا کوئی نہیں ہو میرے فاروق نے اے دن منایا کوئی نہیں ہو اور میرے عثمان نے اے دن منایا کوئی نہیں ہو اور میرے نبی دے کسے صحابی تو ثابت تے کرنا کسے اے دن اس دن چے عید منائی ہوئے سونیا کسے تابی تو ثابت کر کسے تبا تابی تو ثابت کر کسے محدث تو ثابت کر کسے عید میلاد دا دن منایا ہوئے میں تے آج ویناواں بخاری کھولناواں اے ویکھ لے اور محبت نبی دے سے آپا نالوں وعد کے تے تو نہیں نہ کردا ہوئے انہاں تے اپنا سب کو جوار دیتا انہاں تے اپنا سب کچھ قربان کر چھڈیے میں جڑی گل کرنا پیا او سونیا اج جناب بخاری کھول لے بخاری دی اندر عید الفطر دا باب موجود ہے عید الاضحیٰ دا باب تے نظر آندا ہے پر سونیا کتے عید میلاد النبی دی گل کتے نظر نہیں آندی اور مسلم کھول لے مشکات کھول لے ترمذی کھول لے
اور حدیث ستہ دیاں تمام کتاباں کھول لے اور کتوں بھی عید میلاد النبی دا ذکر نظر نہیں آئے گا۔ اور سونیاں جنہ کتاباں دی اندر اور سب تو پہلے صحیح البخاری دی اندر جے جناب عید الفطر دا باب موجود ہے، جے سونیاں عید الاضحیٰ دی گل موجود ہے، تے سونیاں پھر عید میلاد النبی کیوں نہیں نظر آ رہی؟ ایدہ اسلام دے نال تعلق ہی کوئی نہیں، ایدہ جناب شریعت محمدیہ دے نال واسطہ ہی کوئی نہیں۔ گل سادی جئیے اور گل سدھی جئیے، نبی دے سے آپا دے طریقے تے چل لے، انج محبت کر لے، جے محبت اصل محبت کرنی جانے پھر تینوں نبی دے سے آپا دے رستے تے چل کے تے محبت حاصل ہوئے گی۔ جے پیار کرنا جانے نا نبی دے سے آپا دے رستے تے چلے گا تے تاں تینوں پیار لبے گا۔ میں تینوں دسنا جانا آگے آئیے نا ذرا غور کرنا، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ غور کرنا توجہ کرنا، حضرت انس رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دا خادم ہے، اے میرے نبی دا غلام ہے، اے میرے نبی دیاں نوکریاں کرن والا ہے۔ حضرت انس فرماندے نے، فرمایا نبی پاک فرماندے نے ادوں تک کوئی بندہ مومن تے ایمان والا اور کامل ایمان والا اور نہیں ہو سکتا جدوں تک جناب کائنات دی ہر شے نالوں ود کے، اپنی اولاد نالوں ود کے، اپنے جناب ماں باپ نالوں بڑھ کے، دنیا دیاں دولتاں نالوں ود کے، سونیاں جدوں تک نبی پاک نہ محبت نہ کرے ادوں تک کامل ایمان والا نہیں ہو سکتا۔ میں دونوں اس گل والے کے آ رہے ہوں اور نبی دے سے آپا نے کیویں محبت کیتی ہے، نبی دے سے آپا نے، اور کیا میں دسنا جانا کیا انہاں دی محبت اس طرح دی سی؟ نا سونیا میں تینوں دسنا جانا نبی دے سے آپا نبی پاک نال محبت کیویں کر گئے، اس گل نو تیرے سینے چ نوٹ کروانا جانا وا۔ اللہ توجہ کرنا تھوڑا جے آگے آئیے نا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک دے نال جاندے نے، چلدیاں رستے دی اندر گل بات ہو رہی ہے، نبی پاک نے حضرت فاروق اعظم دا ہاتھ پکڑیا ہویا ہے، اپنے یار دا ہاتھ پکڑیا ہویا ہے، تے پیار تے محبت دیاں گلاں ہو رہیاں، الفت دیاں باتاں ہو رہیاں نے۔ حضرت عمر فرماندے نے سونیاں میں تواڈے نال محبت بڑی کرنا وا، سونیاں میں تواڈے نال پیار بڑا کرنا وا، اپنے لفظاں چ تینوں گل سمجھا جاواں۔ نبی پاک فرماندے نے عمر کنا کو پیار کرنا ہے، کنی کو محبت کرنا ہے۔ حضرت عمر فرماندے نے سونیاں اپنی اولاد نالوں ود کے، اپنے ماں باپ نالوں ود کے، دنیا دیاں دولتاں تے جائیداداں نالوں ود کے، دنیا دی ہر شے نالوں ود کے تواڈے نال پیار کرنا وا، پر سونے اپنی جان نالوں ود کے نہیں۔ میرے آقا فرماندے نے عمر ادوں تک بندہ کامل ایمان والا نہیں ہو سکتا جدوں تک اپنی جان نالوں ود کے میں محمد نال پیار نہ کرے، میں مصطفیٰ نال محبت نہ کرے، ادوں تک بندہ مکمل ایمان والا نہیں ہو سکتا۔ آنا تین
میں اگلی گل سناواں حضرت عمر اوتھے ہی کھڑیا ہو کے میں تے آنا چشمے فلک کے نظارہ تکدا ہوئے گا آسمان تے فرشتے اس نظارے نو دیندے ہون گے حضرت عمر اوتھے ہی کھڑیا ہو کے فرماندے نے مینوں اللہ دی قسم ہے اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت عمر دی جان سونیا اج دے بعد عمر تواڈے نال اپنی جان نالوں ود کے پیار کردا ہے اپنی جان نالوں ود کے محبت کردا ہے اے میرے صحابہ دیاں محبتاں اے نبی دے نوکراں دیاں محبتاں آنا تھوڑا جیا گیا بڑی محبت نال ادب نال فرقہ واریت تے لڑائی تے جھگڑا تے فتنہ نہیں سونے محبت دی گفتگو محبت دی بات تھوڑا جیا اگے آنا ذرا توجہ کرنا حضرت عبداللہ بن حشام رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور کو لے کر آن والا دیہاتی آیا ہے ایک پینڈو جیا سادہ جیا بندہ آیا ہے آکے تے نبی پاک دے گھول بہ گیا ہے آندہ سونیا اے تے دسو نا قیامت کدوں برپا ہوئے گی قیامت کدوں کو آئے گی ہونا لوکانو فکر سی قیامت دی آج اسی فقط ضائع کرنے پہ اور سینہ محبت مصطفیٰ نال سجانا بھول گئے اور چہرہ نبی دی سنت نال اے نبی پاک دا زیور اے مومن دا زیور اے نبی پاک دی سنت اپنے چہرے نو تے پھپانا بھول گیا گلیاں نو سجانا یاد رہ گیا ہے اپنے مکان تے لیٹنگ کرنی یاد رہ گئی ہے اور فرشتیاں چنڈیاں نہیں ویکھنیاں اور اللہ پاک نے اور تیرا جناب ہے لیٹنگ تے مکان تے بازار تے گلیاں سجنے سجے نہیں ہوں ویکھنے اللہ پاک ویندے نے تیرے دل چ تقوی ویندے نے تیرے دل دی اندر جناب والا اپنے نبی دی محبت کنی ہوئے میرا رحمان ویندا ہے تیرے چہرے تے نبی دی سنت ہے پتہ تے ایتھوں لگدا ہے کنی کو محبت کرنا ہے بندہ محبتاں دے دعوے کری جائے تے گل مننے نہ اینو محبت نہیں کیا جاندا توجہ کرنا اے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ دی سمجھ بھی آ رہی ہے کوئی نہ آ رہی ہے تو چکو جنہوں سمجھ پہ ہوندی ہے اللہ اللہ توجہ کرنا اللہ پاک تواڈی حاضری قبول فرمائے غور کرنا اللہ تانوں مکہ وخائے مدینہ وخائے ہن اپنی محبت آمین کیوں تے کھل گیا سارا کوئی نظام سیدھا ہو گیا ہے اللہ پاک اسے میں نہیں لے جائے اللہ اللہ توجہ کرنا غور کرنا نبی پاک دے گھول اس طرح اے دیہاتی آیا آندے سونیا اے تے دسو نا قیامت کدوں کو آئے گی آقا فرماندے نے تو قیامت واسطے کی تیاریاں کیتیاں نے او قیامت واسطے او تو کی تیاری کیتی ہے آندے سونیا لمبیاں چوڑیاں عبادتاں تے کوئی نہیں لمبے چوڑے نفل تے کوئی نہیں لمبے چوڑے صدقے تے کوئی نہیں پر سونیا فرض پڑھ لینا وا فرضی کام کر لینا وا سونیا لمبے چوڑے نوافل تے کوئی نہیں پر ایک گل ضرور ہے وے سونیا میں کائنات دی ہر شے نالوں ود کے کائنات دی ہر چیز نالوں ود کے دولتاں جائیداداں مال اولاد ماں باپ تے اپنی جان نالوں ود کے سونیا تواڈے نال محبت کرنا وا میں تواڈے نال الفت کرنا اور محبت کر کے تے گلاں تے عمل کردا اے آندا سونیا میں تواڈے نال محبت کرنا تڑپیا جے آقا فرماندے نے فرمایا جے تو میرے نال محبت کر لے یا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک تینو جنت جے میں محمد دا ذات عطا کر دے گا اور نبی پاک دا ساتھ چنڈیاں تے بازار سجاننا نہیں لبدا چہرے تے سنت مصطفیٰ سجاننا لبدا نبی
پاک دا ساتھ لبدا ہے تے سینے چ جناب قرآن پھبان نہ لبدا ہے چنڈیاں تے بازار اور جناب چیزاں لان نہ نبی پاک دا ساتھ نہیں ملیا کردا اللہ اللہ توجہ کرنا ذرا غور کرنا اور انشاءاللہ قیامت دا دن ہونا ہے سارے وہابیاں حضور دے نال ہونا ہے ہاتھ جو کیا کوئی انشاءاللہ اساں حضور دے نال ہونا ہے دعا کرنا اللہ جنت سانو نبی پاک دا ساتھ عطا کر دے اللہ اللہ توجہ کرنا ذرا غور کرتے جانا بڑی محبت دے نال آن میں تینوں نبی دے کو ہور پروانے دی گل سنان لگا اے دی محبت تے چیک کرنا اے میرے نبی نہ کیویں پیار کردا ہے نبی پاک اس طرح تشریف فرمانے حضرت صوبان رضی اللہ تعالی عنہ اہلاً و سہلاً جی آیان خوش آمدید حضرت مولانا خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب تشریف لائے نے گل سنے آنے ذرا توجہ کرنا انشاءاللہ ہن منٹاں دی گل ہے گل میں اختتام میں لے جا رہا توجہ کرنا ذرا غور کرنا حضرت سبحان رضی اللہ تعالی عنہ فرماتے نے نبی پاک اس طرح تشریف فرمانے حضرت سبحان اے میرے نبی دا غلام ہے اس طرح ایک دن گھر دے اندر بیٹھے ہوئے بخاری مسلم دی روایت اس طرح اپنے گھر دے اندر بیٹھے دھیان میرے وال کرے آنے اچانک دل چے پتہ نہیں کی گل آئیے اٹھ کے تے دوڑا لا دیتیاں نبی پاک تے درے دولت وال دوڑ دے جا رہے نبی پاک تے سامنے پیش ہو گئے میرے محبوب دیاں نظراں پہ گئیاں آقا فرماتے نے سبحان کی گلے انج لگ دے چہرہ تیرا پریشان انج لگ دے بڑا غم زدہ ہے ہویا ویکھ لے نبی تے صحابہ دی محبت ویکھ لے انہاں کیویں محبتاں کیتیاں نے انہاں دے نزدیک اور دنیا دی اہمیت ہی کوئی نہیں ہو نہ اپنی جان دی اہمیت ہے اے تے نبی پاک نہ پیار کرتے نے تے حق ادا کردے نے اے آندا سونیاں کیڑی دساں تے کیڑی نہ دساں اپنے گھر دے اندر بیٹھا سا بیوی بچیاں دے اندر بیٹھا سا اچانک میرے دل دی اندر ایک گل آئی ہے نبی پاک فرماتے نے کی گل آئی ہے آندا سونیاں میں بیٹھا سا دل چ خیال آیا ہے اج تے جدوں دل کردا ہے سونیاں اج تے جدوں تہاڈی یار ستاندی ہے اج جدوں تہاڈی یاد تڑپاندی ہے نا سونیاں اسی آ کے تے تہاڈے چہرہ انور دی زیارت کر لینے ہاں اسی تہاڈا دیدار کر لینے ہاں تے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے سینہ ٹھنڈا ہو جاندا ہے سونیاں کلیجا ایمان تازہ ہو جاندا ہے پر سونیاں ایک گل نے مینوں بڑا پریشان کیتا ہے ایک گل نے مینوں بڑا غم زدہ کیتا ہے فرمایا او کیڑی گل ہے آندا سونیاں کل قیامت دا دن ہوئے گا عدالت الہی ہوئے گی سونیاں تسی تے اچے مقامات تے ہووگے تسی تے اچے مرتبیاں تے فائز ہووگے سونیاں تسی تے اچے رتبیاں تے ہووگے سونیاں جدوں ساڈا قیامت نو دل کرے گا تانوں ویکھن دے سونیاں اسی کیویں تہاڈی رفاقت پا سکاں گے اسی کیویں تہاڈا ساتھ پا سکاں گے اسی تے غلام لوگاں ماڑے جے لوگاں اسی پتہ نہیں کتھے ہوواں گے سونیاں تسی اچے مقاماں تے ہووگے تے میرے آقا اجے جناب دیاں گلاں سن نے پے ایدی محبت دا انداز ہے آسماناں تے اللہ فرماندے نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جانا آج میرے نبی دا نوکر آیا ہے اے اپنی ذوق محبت لے کے آیا ہے آج محبت مصطفیٰ نال آیا ہے اے دے دل چے اپنی محبت دا انداز ہے جاؤ نا اعلان کر دیو آسمان تو جبریل امین آ رہا ہے آس محبت دا معیار چیک کرے آجے
ادھر آسمان تو جبریل امین آ رہا ہے، نبی پاک تے وحی لے کے آ رہا، آسمان تو پیغام ہوندا ہے، فرمایا سونیا اعلان کر دیو، انہاں لوکاں نو دس دیو، اپنے غلاماں نو دس دیو، رہندی دنیا تک اعلان کر دیو، اپنی امت نو پیغام پہنچا دیو۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ ایک گری پھر آکھو اے بارلا محلہ بھی اچھی آکے سبحان اللہ۔ آج پتہ لگے حضور دے پکے سچے نوکر آئے نے گج کے کو سبحان اللہ۔ اللہ اللہ توجہ کرنا توجہ کرنا، آسمان تو آواز ہوندی ہے سونیا اعلان کر دیو، جیڑا اطاعت مصطفیٰ کرے گا اطاعت الہی کرے گا، کل قیامت والے دن او انبیاء دے نال صدیقین دے نال شہداء دے نال ہوئے گا، انہوں نبی پاک دا ساتھ مل جائے گا۔ جیڑا نبی پاک نہ محبت کر کے تے میار تے اتر دے، میارے وے ہر گل وچ نبی، ہر کم وچ نبی پاک دی اطاعت کرنا، او کاروبار ہوے، او تیرا خوشی ہوے، او تیری غمی ہوے، او زندگی دا کوئی بھی معاملہ ہوے، ہر کم وچ اطاعت مصطفیٰ کرے، اے دا نام محبت ہے۔ اور جدوں انج دی محبت کرے گا تے قیامت نو جنت جے حضور دے نال ہوے گا، نبی پاک دے نال ہوئے گا۔ توجہ کری اج اطاعت مصطفیٰ اللہ اللہ ہر کام چے کرن دا ارادہ کر کے لے جانا، اساں ایویں دی محبت کرنی ہے۔ توجہ کرنا ذرا غور کرنا، تھوڑا جے آگے آئیے، نبی پاک دے دیوانے کیویں محبتاں کردے نے، نبی پاک دے صحابہ کیویں محبتاں کردے نے۔ میں کس کس پروانے دی گل کراں، آ کتے مینوں میرے نبی دا صدیق نظر آؤندے نے، اور کتے یار غار نظر آؤندے نے، اور مکہ المکرمہ مکہ المکرمہ نبی پاک لوگاں نو دعوت توحید پیش کردے نے، بے علماء بیٹھے ہوئے نے کثیر تعداد دے اندر، میں تانوں محبت نال کہاں گا، اور جدوں بندہ دعوت تو تبلیغ دا کم کردا ہے، اور جدوں توحید دی دعوت دیندا ہے، جدوں کتاب و سنت دی دعوت دیندا ہے، صعوبتاں وی آندیاں نے، مشکلاں بھی آندیاں نے، رکاوٹاں بھی آندیاں نے، سونیا انہاں ساریاں چیزاں تے صبر کرنا ہے، انج کرنا ہے جویں میرے محبوب نے کیتا ہے، جویں میرے آقا نے کیتا ہے۔ ادھر دعوت توحید دے رہے تے مکے والیاں حملہ کر دیتا ہے، میرے آقا نو مار دینے پہ، میرے نبی تے جناب ستم کر دینے پہ، ادھر جناب گلاں پھیلیاں، خبراں پہنچ دیاں، یار غار حضرت صدیق تک پہنچ گئیاں، اے میرے پیغمبر دا یار ہے، اے دکھاں دا ساتھی ہے، اے سکھاں دا ساتھی ہے، انہیں انج دی محبت کیتی ہے، انہیں انج دی یاری لائی ہے، اور یاریاں اج دیاں یاریاں سونیاں، اور سوکھیاں ویلیاں دیاں یاریاں، اوکھیاں ویلیاں چ یاریاں توڑ جاندے نے، بے وفائیاں کر جاندے نے۔ واہ صدیق میں تیری یاری تو جگ وار دیاں، میں تیری محبت تو دنیا دی محبت وار دیاں، تو میرے پیغمبر نہ محبت میں دی کی دیئے، رب نے نو میارے محبت بنا دیتا ہے، تو محبت میں دی کی دیئے، تو نبی پاک نہ یاری میں دی لائیے، اور میرے صدیق نے یاریاں لائیاں نے،
تے توڑ نبھائیاں نے، یاریاں لائیاں توڑ نبھائیاں نے، ہر معاملے چ قدم نال قدم ملا کے میرا صدیق جلدا رہا ہے۔ ادھر جناب والا کسے نے دسیا ابو بکر تیرے یار دا حال ہویا ہے، آج مکے والے ستم کر دینے پہ، اور میرا صدیق سب تاجر بندہ سب کچھ چھڑ چڑا کے تے ابو بکر دوڑ پہنے، دوڑ تے آ رہے، آ کے تے ایک نو ادھر سٹے ہے، ابو بکر کلے تے ایک پاس دشمنی دشمنے، ہائے ہائے میرا صدیق گھبرایا نہیں، اور جدوں محبتاں مصطفیٰ نال پہ جان پھر اپنی جند دیاں بھول جاندیاں نے، پھر صرف حضور نہ محبتاں ہوندیاں نے۔ ادھر جناب ایک نو پرا سٹیا ایک نو ادھر سٹیا، ارمان دے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، او مکے والےو کیا تسی انہوں قتل کرنا چاہندے ہو جڑا تانوں ایک رب دی طرف بلاندا ہے، جڑا تانوں ایک رب دی توحید دی دعوت دیندا ہے، کیا تسی او دے تے ظلم کردے ہو پے؟ اے مکے والیاں نبی پاک نو تے چھڈے آئے، اے حضرت ابو بکر صدیق تے ظلم کرن لگ پے نے، ستم کردے نے پے، حضرت ابو بکر نو مارا پے رہیاں نے، اج یار اپنے یار دی محبت چے مارا کھاندے پیا، صدیق مارا کھا رہے نے، مار دینے پہ لوگاں نے چھڑایا، کچھ رشتہ داراں نے، حضرت ابو بکر بے ہوش ہو گئے، گھر دے اندر لے گئے، ہوش نہیں ہوندا پیا، ماں سرانے بیٹھی ہے، گل مختصر کراں، ماں سرانے بیٹھی ہے، جگاندی ہے پئی، اج پانی لے آندا گیا ہے، حضرت ابو بکر نو ہوش آیا ہے، لوگو جسم زخماں نال چورو چورے دوختے پیا، حضرت ابو بکر نو مانے ایسرا پانی پیش کیتا ہے، حضرت صدیق فرماندے نے محبت دا معیار، حضرت ابو بکر فرماندے نے فرمایا پانی کھانا پینا بعد دے اندر ہوے گا، پہلا اے تے دسو میرے آقا دا کی حال ہے، پہلا اے تے دسو میرے آقا کس حال وچ نے، مینوں اپنی کوئی نہیں، مینوں تے اپنے نبی نال محبت ہے، اور صدیق نے انج دی محبت کر کے بخائی ہے، اور کتے جانتا ہے کتے انج دیاں محبتاں حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ روایت کردے نے، غالباً غزوہ تبوک دا موقع ہے، نبی پاک نے چندے دا اعلان کیتا ہے، حضور فرماندے نے لے آؤ بھائی، عمر فرماندے نے انہاں دناں چ مال میرے کو بڑا سی، میں کہ اج میں ابو بکر نالوں محبت چے اگے لنگ جاواں گا، نیکیاں چے اگے نکل جاواں گا، اللہ اللہ۔ ادھر حضرت عمر فرماتے نے میں گھر دا ادھا سامان نبی پاک دے کو لے آیا، حضور فرماتے نے آ عمر کی لے کے آیا ہے، فرماتے نے سونیا گھر دے اندر جنہ مال سی ادھا لیا کے تواڈے قدماں چ ڈھیر کر دیتا ہے، ادھروں جناب یار غار امی عائشہ صدیقہ تے بابا حضرت صدیق اکبر کائنات دے تمام انبیاء اور نبی پاک تو بعد کائنات دا سب تو افضل ترین شخص آ رہے ہیں، نبی پاک فرماندے نے حضور فرماندے نے آ یارا آ ابو بکر تسی کی لے کے آئے ہو، محبت دا معیار ہن سبحان اللہ گج کے کہنی نے، نبی پاک فرماندے نے ابو بکر کی لے کے آیا ہے، حضرت صدیق فرماندے نے سونیا گھر دی اندر جنہ مال سی سارے دا سارا لیا کے تے تواڈے قدماں چ ڈھیر کر چھڈیا ہے،
تواڈے قدماں چ رکھ دیتا ہے تے میرے آقا فرماندے نے ابو بکر گھر والیاں واسطے کی چھڈ کے آیا صدیق میں تیرے انہاں جملیاں تو صدقے جاواں اج تک دنیا مثالاں دیندی ہے حضرت ابو بکر فرماندے نے سونیا گھر والیاں واسطے اللہ تے اللہ دے رسول دی محبت کافی اللہ تے اللہ دے رسول دی محبت کافی ہے ہونا دتیاں نے جانا ہونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اجے آواز نہیں ہے انہاں مال دے دیتے جانا دے دیاں تسی انہاں دے سبحان اللہ بھی نہیں آندے گج کے آکھو سبحان اللہ ہونا دتیاں نے جانا ہونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشارے آتے قربان ہو گئے آقا دے اشارے آتے قربان ہو گئے تائیوں انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے گھر بار بیوی بچے پال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال تے انگارے آتے ہولے نہیں سی بولیا بال تے انگارے آتے ہولے نہیں سی بولیا بلال سانو حوصلے کمال دیتے نے تائیوں رب اللہ توجہ کرنا غور کرنا ہونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ غور کرنا ذرا بڑی محبت دے نال بڑے دھیان دے نال آخری باتاں توجہ کرنا آخری گلہ توجہ کرنا میں امتحان چ نہیں پانا جاندا کیونکہ خطیب پاکستان برادر اکبر حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف فرما دیگر قائدین تشریف فرما نے اللہ پاک صاحب دی حاضری قبول فرمائے غور کرنا میں تینوں نبی دے صحابہ دی محبت دسنا پیا نبی پاک دے صحابہ اپنے آقا نال پیار کیویں دا کردے نے اور دور کانوں جانے نبی پاک تے نوکر بلال دی محبت چیک کر لینا اور بلال نے محبتاں پائیاں نے اور پھر مارا کھادیاں نے ستم برداشت کیتے نے وقت گزرے ہے محبت بائی تے اپنی جان دی بھول گئے ایک وقت تو بھی آیا ہے رب نے انعام کی دیتا ہے میں بڑے ذوق تے شوق نالے گل سنایا کرنا حضرت بلال دی مؤذن مصطفیٰ دی اور لوگوں رنگ داتے کالائیں پر دل دا چٹائے اور چل دا مکے تے گلیاں بازاراں جویں ایدے قدماں دی آواز رب دے جنتاں جو آ رہی ہے قدماں دی آواز رب دے جنتاں جو آ رہی ہے انج دی محبت کرنا یار جویں دی محبت حضرت بلال کر گئے ایویں دی محبت کرنا جویں دے نبی پاک دے صحابہ محبت کر گئے نے آنا تھوڑا جیا گیا میں تینوں دسنا جانا وا میرے نبی پاک دے صحابہ صحابیات کیویں پیار کردے نے اور غزوہ احد دا موقع ہے غزوہ
احد دا موقع حضرت عمر بن جمو انصاری صحابی نے نہ دی بیوی جناب ایدے تک خبراں پہنچیاں جدوں رولا پہ گیا کہ نعوذ باللہ نبی پاک شہید کر دیتے گئے نے ادھر جناب میرے نبی دی صحابیہ بڑی پریشان ہو کے جلدی نال نکلی ہے وڈیری جی عمر اس ماں دی چل دیاں احد دے میدان وال جاندی ہے بھئی راہ ایک بندہ ملیا ہے انہوں پوچھیا میرے نبی پاک دا کی حال ہے انہیں کیا ماں نبی پاک دا حال تے ٹھیک ہے پر تیرا بیٹا شہید ہو گیا ہے جناب آندی ہے مینوں اپنے بیٹے دی پرواہ کوئی نہیں میرے نبی دا حال دسو اے جناب محبت چیک کرے آنے تھوڑا جی آگے گئی ایک اور بندہ ملیا انہوں پوچھیا وہ کہن لگا تیرا ویر شہید ہو گیا ہے احد دے میدان دے اندر اور کمال محبت دے سینے چ نبی پاک دیئے اللہ اللہ انہیں اس ایت تے عمل کر کے بخایا کل انکان آباؤکم اس ایت تے عمل کر کے بخایا ہے ادھر جناب تھوڑا جی آگے گئی ہے ایک اور ملے ہے آندہ ہے تیرا خامد شہید ہو گیا ہے ایک کہن لگی میں میرے آقا دا حال دسو میں آقا دی زیارت کرنا جانیاں میں آقا کو ملنا جانیاں چل دیاں میرے محبوب دے سامنے پیش ہو گئی آندھی سونیاں خامد شہید ہو گیا ہے ویر شہید ہو گیا ہے پتر شہید ہو گیا ہے غم تے بڑا ہے دکھ تے بڑا ہے پر سونیاں جدوں تہاڈا چہرہ آ کے سلامت ویکھیا ہے تے دکھ سارے مک گئے نے اور دکھ سارے مک گئے نے آ نبی دے صحابہ تے صحابیات دی محبت آخر تے چند جملے سن لو نا نبی پاک دی محبت دے اندر آدینو شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا انج نہیں میں گل مکان لگا تو آڈا ذوق چیک کرنا ہے کیڑا نبی پاک نال اصل محبت کرن والا آیا ہے آج اتنی محبت کر دیو پتہ لگ جائے وابیاں دی مسیطے غلام مصطفیٰ اکٹھے ہوئے نے آدینو شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے ایتھے پتہ لگنا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے سارے امام جو امام ساڈا اچھا ہے اوہ یاد چوکیا کو سبحان اللہ قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچھا ہے او دے قدم رل جاواں دے قدم مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس سٹیج تو سن محبت مصطفیٰ او دے قدم رل جاواں شانہ پیر دیا بدر منیر دیا اور ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے سنتاں رسول دیا ساڈے حصے آئیاں نے اور جدوں حضور نال نسبت جڑ جائے جڑا نبی پاک نال محبت دے تقاضے پورے رب عزت شان ودا دیندا ہے گاج کیا کہ سبحان اللہ جننے حضور نال محبت تو بعد عزت پائی ہو تے سبحان اللہ کہے نا ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے
ایتے سارے بندے عزت والے بیٹے محبت نہ پہ آجے ساڑیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے ساڑیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے سنتا رسول دیا ساڑے حصے آیا نے کیوں بدتاں کیوں بدتاں عمل کماواں کیوں رسم پیچھے میں جاواں شانہ پیر دیا بدر منیر دیا آدہنوں شان سناواں شانہ پیر دیا بدر منیر دیا اور جاؤ میں آج دی اس کانفرنس دی اندر مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے اسٹیج تو اس بات دا پیغام دے جانا سنیے ساڑی محبت ساڑی الفت اور ساڑا معیار سنیے خدا دی قسم ہے اہل حدیث جب تلک زندہ رہے گا ختم نبوت دا چوکیدار بن کے رہے گا نبی پاک دیاں سنتانوں اپنا کے رہے گا نبی پاک دی سنت دی دعوت دے کے رہے گا نبی پاک دی محبت دا معیار بیان کر کے رہے گا گلی گلی کران گے نگر نگر کران گے کریا کریا کران گے بستی بستی کران گے ہر پلیٹ فارم تو کران گے اہل حدیث یوتھ فورس نے شاہین و شباب انشاءاللہ اس بات کی دعوت دے رہن گے محبت مصطفیٰ دا اعلان کرتے رہن گے ختم نبوت دی محبت دا اعلان کرتے رہن گے مر جان گے ختم نبوت دے ڈاکو مٹ جان گے قیامت دیاں قداں تک نبی پاک دی عظمت چمکتی دمکتی رہے گی انشاءاللہ اور اور اس گل دا عزم کرو جب تلک اہل حدیث زندہ رہن گے انشاءاللہ جتے بھی نکلنا پیا اسی ختم نبوت دے واسطے اگلیاں صفحہ چے کھڑے ہوگا انشاءاللہ ہاتھ چوکیا کو انشاءاللہ حرمت رسول واسطے جان دینی پئی دیو گے ختم نبوت واسطے جان دینی پئی دیو گے عقیدہ توحید واسطے جان دینی پئی دیو گے انشاءاللہ مٹ جائیں گے ختم نبوت کے ڈاکو اہل حدیث انشاءاللہ جب تک زندہ رہے گے ختم نبوت کے چوکیدار بن کے زندہ رہے گے آخر دعوانا الحمد